دساؤ کہ نہیں میں بھولدا دا نہیں اللہ نہ بھلاوے لگتے مولا علی بولو دا صحیح پیر علی آگیا ہے او علی شان والا ایک نہ ملک بنائے نہ خان بنائے نہ مولوی بنائے نہ پیر بنائے بولو دا صحیح نہ پیر بنائے نہ خان بنائے نہ دنیا دار بنائے علی کو کائیں بنائے ہن ذرا غور کرو توجہ کرو علی نو اللہ علی نو اللہ علی بنایا علی نو اللہ علی بنایا نہ تے بنایا نہ میں بولو دسے اچھی آواز نہ سبحان اللہ علی نو اللہ علی بنایا نہ تے بنایا نہ میں بنایا غدیر خم دے پکڑ کے بازو غدیر خم دے پکڑ کے بازو علی نو نہ تے چڑھایا نہ میں چڑھا شب ہجرت نبی تے بستر سمجھ دئی ویدہ سبحان اللہ نبی ہاں شب ہجرت نبی تے بستر تے علی نو نہ تے سمایا نہ میں سمایا ہوئے علی نو نہ تے سمایا نہ میں سمایا علی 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 گواہ مدینے دی ہر گل گواہ مدینے دی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو ادھر علی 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 بولو تو صحیح ایمان والوں مرد پیا کرے نام نبی نہ صحابی پچھدا پہ میں کو ولایتی خوشبو آندھی پہ اے دساؤ میں بھولا دا نکھنا مولا علی انہاں کے جیا بالکل مولا علی سین جوانی میں رشک کرنا پہ گیا ہے جوان خوشیاں کرنا پہ گیا ہے لوگیں پچھا خیرے کیوں رشک پیا کرنے کیوں خوشیاں پیا کرنے ادھے یار ایک وقت ہی پیٹ بھر کے کھانا کھا دام علی سین لنگر لیتا ہاؤ ان دے بعد والکریں پیٹ بھر کے کھانا نہیں کھاتا اج رب قسمت جگئی ہے وقت مولا علی دی ذات تشریف کے نہیں بولو تو سے ایمان والو غور کرو اے جوانی میں سلام کریں دے سلام کر کے سوال کریں دے مولا علی بھوکا ہاں میں کو روٹی دیو آؤ مولا علی سئی نے فرمایا کمبر غلام کمبر جی آقا سرکار نے فرمایا اے بھوکا ہے ایک روٹی دیو لنگر دیو غلام بولا سیاں جری روٹی ہے اور رومال دے اندر لپیٹی ہوئی ہے رومال تو شدہم دے اندر رکھیا ہویا ہے علی سے فرمایا جلدی کرو روٹی بھی دیو رومال ہی دیو تو شدہم ہی دیو
تو شادان ہی دیو غور کرنا ہے غلام کمبر ارگتی حضور تو شادان ایویں سامنے کوئی نہیں پیا او صندوق دے اندر موجود ہے آپ نے فرمایا صندوق دے توجہ ہے صندوق دے دو سیاں صندوق زمین دے کوئی نہیں رکھی ہوئی صندوق اٹھ دے پلاؤن دے لڑی ہوئی ہے آپ نے فرمایا صندوق ہی دے دیو اٹھی دے بولو دا سے اٹھی دے دیو صندوق ہی دے دیو سیاں اٹھ کلا کہنی یکتا کہنی لگا کہنی اٹھ کلا کہنی اٹھ کتاور دے اندر علی المرتضی دا دریا ولایت جوش جائے فرمائے نے آج سادے اگو منگے سی والبیاں کروں نہ ودا منگ بولو تو آج سادے کو لائے ود اتھو ونجے تے بئی جاگنے نا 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 ایویں کرو ایکو روٹی بھی دے دو ایکو دو شاداؤں نہیں دے دو جیری صندوق دے اندر روٹی رکھی ہوئی ہے او صندوق ہی دے دو صندوق جیرے اٹھ دے لڑی ہوئی ہے او اٹھ ہی دے دو سیاں اٹھ کلانی اٹھ کتارے توجہ ہے ایمان والو غور کرو اٹھ کتار دے اندر آپ نے فرمایا کتار دی کتار لے دو سیاں کتار کل ہی کہیں نہیں کتار دی مہار غلام دے ہاتھے چے فرمائے نے کتاری دے دو مہاری دے دو غلامی دے اللہ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا مسکینا ویتیما واسیرا اللہ فرمائے جبریل قرآن پاک دی آیت گھنون میرے پاک محبوب دی دربار گوہر بار دی اندر ون کے میں رب دا سلام دے سلام دو بعد میرا پیغام من دے انہاں کو عرض کر اللہ فرمینن آیہ کریمہ میں مولا علی دے حقیت نازل کی دیئے میں اینگلو سخاوت ذکر کی دے قیامت قرآن دی منزلوی پڑھی دی رہے ونجے تے مولا علی دی سخاوت ذکر تھی دا رہے ونجے عزیزوں میں عرض پیا کرے نا اے جرہ عشرہ مبارک گزرتا پہ ہی عشر دے اندر حضرت مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم دی ولادت باسعادت تھئیے اور اون ٹھکانے اون جاتے ہوتے تھئیے جڑے گھر دی زیارت و عبادت توجہ ہے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے آندے جو آقا علیہ السلام دی دربار گوہر بار دے اندر تشریف فرماہن صحابہ کبار ابو بکر صدیق پاک نو سوال کیتا جو تہاڈیاں نیکیاں کثرت نال زیادین او کیڑا ایسا عمل ہے جڑا تساں کریندے ہو تے تہاڈیاں نیکیاں کثیر تعداد تھی وینن حضرت ابو بکر صدیق میں تبسم فرمایا فرماواں لگے میں تو کو عمل کیا اپنا دساواں رب دی نماز ادا کرے نا بولو دسو قرآن پاک دی تلاوت کرے نا آقا علیہ السلام دی دربار گوہر بار دے اندر سرکار دی ذات ببرکات تے درود و سلام دے گجرے نچھاور کرے نا جڑے ویلے میں کو فراغت ملے دا ول میں ایویں باندھا کہنی ول میں علی سائیں دا چہرہ تکدا ہے بولو دسو چہرہ تکدا رہے وینا کیونکہ رب العالمین نے فرمایا محبوبہ اعلان فرما دے جی میں کعبہ شریف دا طواف کرن عبادت ہے کعبہ شریف دی زیارت کرن عبادت ہے نماز پڑھن عبادت ہے روزہ رکھن عبادت ہے زکات مال دی دیونا عبادت ہے ایویں میرے علی دا چہرہ دیکھنی میں رب دی عبادت ہے میں ہی چاہ سے بیٹھا رہا تا گل نہیں بن دی میرے مرشد کریم آگن بقیہ خطبہ میرے کریم بیان کرے سن اللہ میں ناچی دی حاضری قبول فرماوین و آخر دعوانا